ذمہ داری ڈیوٹی لگائی جناب جبریل امین علیہ السلام دے. جبریل جی رب جلیل کی آرڈر فرمایا جا میرے مصطفیٰ نو لے گیا 45 چک والیو میں تے کہا کرنا وا او جان والا بھی آلہ تے بلان والا بھی آلہ جان والی ذات بھی آلہ بلان والی ذات بھی آلہ. اے دے جیسا کائنات اندر مہمان کوئی نہیں اس ذات جیسا میزبان کوئی نہیں. جبریل جا میرے مصطفیٰ علیہ السلام نو لے گیا اور لوگوں ساری کائنات دے امام تے انسانہ دے امام تے سردار محمد مصطفیٰ نے اے فرشتیاں دے سردار جبریل امین نے جبریل امین لین واسطے آئے نے مصطفیٰ نو اور آرڈر ملیا اللہ ذوالجلال دی طرفوں. اللہ والوں جبریل نو حکم ہویا اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا. اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا کے آکھی میرے محبوب تائیں ساڑیاں الفتاں دا آکے مل پا جا نالے ستاں اسمانہ دی سیر کر جا. اپنی طاقت دی گالے نا اسی جنہیں تعلق واسطہ ہوئے کسے نال ساتھی نال دوست نال گہرا تعلق ہوئے تے اسی کیا نے آؤ بھائی جان پھر عید کا گرمیاں تو آنو مری دی سیر کرا لے آئیے آؤ دی تو آنو نران کگان وخا لے آئیے اور کسے نو ذرا زیادہ اللہ نے 4 ٹکے عطا فرمائے نے وہ آندہ آؤ جی پھر تو آنو حضرت صاحب عمرہ ہی کرا لے آئیے تو آنو پتہ ہے مولوی صاحب پاسپورٹ جیب پا کے پھر دینے کیڑے ویلے کوئی لبے ماشاءاللہ ہاں کیڑے ویلے اللہ قسمت جگا دے تے دعا کرو اللہ سارے انو ہی مکے لے جائے ہولی ہولی آمین آندے ہو مہنگائی بڑی ہو گئی ہے تے آمین قبول ہو گئی تے اللہ پیسے بھی آپ ہی عطا کر دے گا اللہ سارے انو مکے لے جائے. تو اب بلا تاخیر میں دعوت خطاب دیتا ہوں شیر ربانی خطیب لسانی حق و صداقت کی نشانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی کو کہ وہ قرآن و حدیث کی روشنی میں اظہار خیال فرمائیں. یہ ہمارے اوپر ان کا احسان ہے کہ جب بھی ہم نے التجا کی ان سے درخواست کی کہ آپ ہمارے ہاں تشریف لائیں تو انہوں نے بلا تعمل ہمیں کہہ دیا کہ جی ضرور انشاءاللہ پہنچوں گا. تو وعدے کے مطابق یہ پہنچتے ہیں. اللہ رب العالمین ان کا آنا اور ان کا سنانا اور ان کا تمام جتنا بھی کوشش و کاوش ہے وہ تمام کی تمام اللہ رب العالمین شرف قبولیت سے نوازیں. تو میں دعوت خطاب دیتا ہوں قاری محمد حنیف صاحب ربانی کو. نعرہ تکبیر نعرہ تکبیر. علماء اہل حدیث حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی. السلام علیکم. الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب أعوذ بك من همزات الشياطين
وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وما أرسلناك إلا كافة للناس كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دا بہت بڑا کرم، فضل، انعام اور احسان ہے کہ اس مالک نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ رسم دنیا بھی یہی ہے، ساڈے چو ہر بندہ اپنے گھر آن دی دعوت یا اجازت اس نو ہی دیندا ہے جدے نال او دا کوئی تعلق ہوئے، کوئی واسطہ ہوئے، کوئی رابطہ ہوئے، اور رب کائنات بھی اپنے گھر اندر آن دی توفیق اس نو ہی دیندے نے جدے نال اللہ پلائی دا ارادہ فرما لیندے نے۔ بعض اوقات انسان اپنی زبان تو ایسے جملے یا ایسے الفاظ ادا کر بیٹھتا ہے جیڑے اللہ دی ناراضگی اور غصے دا سبب بن جاندے نے، بلکہ بعض اوقات ہاسے مذاق اندر ہی بندہ ایسے جملے زبان تو ادا کردا ہے جیڑے اللہ دی ناراضگی دا سبب بن جاندے نے۔ کسی بھائی نو نماز دی دعوت دیو، بھائی جان نماز پڑھیا کرو، اللہ نے سانو مسلمان بنایا، حضور دا امتی بنایا، نماز ساڈے تے فرض فرمائیے، نماز پڑھیا کرو۔ دو جواب نے اے دے، ایک مثبت اور ایک منفی۔ مثبت جواب کیے، بھائی جان تہاڈی بڑی مہربانی، تہاڈا شکریہ، تساں توجہ دلائیے،
سستی ہو جاندی ہے، آئندہ پڑھن دی کوشش کرانگے۔ یہ اچھا مناسب جواب ہے، مثبت جواب۔ ایک کہ بھائی جان نماز پڑھیا کرو، تے جواب اگوں کی ہے، انہیں ویکھیا نے تہاڈیاں نمازاں جڑیاں چکی پھردے ہو، کیڑی شے ہے جیڑی نمازاں پڑھ کے تہانوں لبھی ہے تے اسی نہیں پڑھتے تے سانوں نہیں لبھی۔ تسی نمازاں پڑھ دے ہو، کاروبار تہاڈے بھی چلدے نے، اسی نہیں پڑھتے ساڈے بھی چلدے نے۔ تسی نمازاں پڑھ دے ہو، اولاد بچے تہاڈے بھی نے، اسی نہیں پڑھتے ساڈے بھی نے۔ میرے بھائیو، میرے برادر، ایک بات ذرا ذہن نشین فرمانا، جدو کائنات دا رب کسے نال ناراض ہوندا ہے نا، اللہ او دا رزق نہیں بند کر دے۔ توجہ میرے پر رکھو، بجلی آندی جاندی رہے گی، کوئی مسئلہ نہیں، آ جائے تو ٹھیک ہے، مہربانی، نہ آئے تو بل تے آئے گئی، ہاں بجلی دی خیر ہے، آئے نہ آئے بل تے انشاءاللہ پکا ہے۔ ایک منفی جواب ہے کہ جڑیاں نمازاں تسی پڑھی پھردے ہو، لئی پھردے ہو، سارا کچھ ساڈے کول بھی ہے، اسی نہیں پڑھتے، تہاڈے کول بھی ہے، تسی پڑھ دے ہو۔ میرے بھائی، میرے برادر، یہ بات اپنے ذہن اندر بٹھا لو، جدوں کائنات دا، او پتر ہے دی لائٹ بند رہن دے، بند کر دو جی، لوڈ ہوندا ہے میرا خیال، شاید بند کر دی، لائٹ بند کر دے۔ اج دا دن نہ بھی بنی تے خیر ہے انشاءاللہ، یہ کیڑا فرض ہے بھی یہ دا ثواب نہیں لبنا، بعد دے اندر علماء تشریف لے ان کے بنا لیا کہ انسان ایسے جملے ادا کر بیٹھتا ہے، اور اے بات ذہن اندر بٹھا لو، جدو رب کسے نال ناراض ہوندے نے، اللہ او دا رزق نہیں بند کر دے، او دا کاروبار نہیں بند کر دے، اللہ ذوالجلال والاکرام اس بندے نو اپنے دربار وچ جھکن دی توفیق ہی نہیں عطا فرماندے۔ جدو رب کسے نال ناراض ہوندے نے، اے دعا فرماؤ، اللہ ساڈے ساریاں تے راضی ہو جائے، آمین کہہ دو، اللہ ساڈے ساریاں تے راضی ہو جائے، اور سانو ساریاں نو صحیح معنی اپنے دین دا، قرآن دا، سنت دا، حدیث دا خادم بنائے، اور کتاب و سنت دا پابند بنائے۔ میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام نے دنیا دے اندر بسنے والے انساناں نو بہت ساریاں خصوصیات اور خوبیاں عطا فرمائیاں نے، لیکن پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جو خوبیاں، جو صفتاں، جو عظمتاں اللہ نے مصطفیٰ علیہ السلام نو عطا فرمائیاں نے، کائنات اندر عام کسے انسان دی تے بات بڑی دور دیئے، او خصوصیتاں اللہ نے کسے نبی نو بھی عطا نہیں فرمائیاں جو اپنے مصطفیٰ علیہ السلام نو عطا فرمائیاں نے۔ انبیاء علیہ السلام انہاں دا مجموعی طور تے تذکرہ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا پیار نہ کہو صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذوالجلال فرماندے نے اپنی زبان نبوتوں اعلان فرما دیو، فرمایا تلک الرسول فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں تلک الرسول فضلنا بعضهم۔ تکبیر، علماء اہل حدیث، دیکھو دیکھو کون آیا، حضرت مولانا قاری بنیامین رابط صاحب، حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب۔ لو ویکھو ویکھو دو شیر آ گئے، ماشاءاللہ
قاری بنیامین عابد حفظہ اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے. قاری محمد اسماعیل عتیق صاحب ماشاءاللہ اللہ انہوں جزائے خیر عطا فرمائے. انجھے تھوڑا جا وال سیکھو جلسے سنن دا, کوئی قرآن دی ایت کو پڑھی جا رہی ہوئے نا تو تھوڑا جا خیال کریا کرو. قرآن نالو علماء دی شان اچھی نہیں, اللہ انہوں سلامت رکھے. قرآن دا مقام تھوڑا جا خیال رکھیا کرو. توجہ فرمایا جذرا اللہ انہا جوانہ دیاں جوانیاں اور زیادہ رحمتاں برکتاں دا نزول فرمائے. توجہ میرے بار رکھو گے تو انشاءاللہ چھیتی چھیتی تو اڈی جان چھوڑ جائے گی, تو انشاءاللہ علماء دے بیانات شروع ہو جان گے. توجہ فرمایا جے حضرت عزیزی حفظہ اللہ اور معزز مہمانان گرامی تشریف فرمانے. میں انشاءاللہ بڑے اختصار نہ کچھ باتاں تو اڈی خدمت پیش کرنا چاہنا. غور کرے آجے اللہ ذوالجلال فرماندے نے تلک الرسولو میرے ال ویکھو تیل لا دو لا دو اوکے سوکے ہو گئے. ایدی آواز ذرا ٹھیک کرو جی, ایکو ذرا بے شک کٹ کر دو, آواز ٹھیک کرو. اللہ ذوالجلال فرماندے نے تلک الرسول فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات. اللہ ذوالجلال فرما رہے ہیں آج جن رسول نے اسائنا سارے رسولانو شانہ تے بڑیاں عطا فرمائیاں, منصب تے مرتبے بڑے عطا فرمائے. انہا چو باز نو باز تے فضیلت عطا فرمائیے, اور انہا چو کئی ایسے بھی نے جنہ دے بارے فرمایا منہم من کلم اللہ. انہا نال اللہ ذوالجلال نے آپ گلہ کیتیاں نے, آپ ہم کلام ہوئے نے. یار اندازہ فرماؤ نا اونا دی عظمت تے شان دے کے آگیا نے جنہ نال گلہ کائنات دا رب کر دائے بیا. سبحان ایتھے آج جناب اسی مہنے کسے نال کوئی علاقے دے ایم پی اے صاحب, ایم این اے صاحب یا جناب کوئی وزیر صاحب او گل پاویں ٹیلی فون تے ہی کر لیں, او دی اڈی زمین تے نہیں لگ دی. باشو میرنا آج ایم پی اے صاحب دا ٹیلی فون آیا, آج ایم این اے صاحب دا فون آیا ہے, بڑے احساس دی بات ہے. اور اونا دی عظمت دے کے آکھنے جنہ نال گلہ کائنات دا مالک پہ کر دائے. اللہ ذوالجلال والاکرام فرما رہے نے شانہ سارے اندیاں بڑیاں, عظمتاں سارے اندیاں بڑیاں, لیکن کچھ خوبیاں تے خصوصیتاں ایسیاں نے جڑیاں میں صرف آمنہ دے لال علیہ السلام نو عطا فرمائیاں نے. آؤ ذرا قرآن دے الفاظ تے غور فرمایا دے. اللہ کیڑیاں کیڑیاں خوبیاں نے, کیڑیاں کیڑیاں صفتاں نے. فرمایا قرآن پڑھ لو وَمَا أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا. اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہ السلام بڑی کثرت نال مبعوث فرمائے. جناب آدم علیہ السلام تو لے حضرت عیسیٰ علیہ السلام دی ذات گرامی تک انبیاء اور رسول دنیا تے تشریف لے آندے رہنے. اللہ ذوالجلال نے سارے اندر علاقہ محدود فرمایا. کوئی ایک علاقے دا نبی بن کے آیا, کوئی ایک شہر دا نبی بن کے آیا, کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا. اے عرشاں والے ربا اسی آمنہ دے لال دے بارے سوال کرنا چاہنے ہیں, اسی مصطفیٰ علیہ السلام دے بارے پوچھنا چاہنے ہیں. تیرے پاک پیغمبر علیہ السلام آپ ایک علاقے دے نبی بن کے آئے. فرمایا نا نا نا, اللہ ایک بستی دے نبی بن کے آئے, صرف عربیاں دے نبی بن کے آئے یا اجمیاں دے نبی
نبی بن کے آئے، اللہ تیرے مصطفیٰ صرف کالیاں دے نبی بن کے آئے یا گوریاں دے نبی بن کے آئے؟ فرمایا نا نا نا، گل سن لو قرآن دا فیصلہ، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ قرآن دا دوسرا مقام، قُلْ يَا أَيُّهَا النَّاسِ إِنِّي رسول اللہ علیکم جمیعا۔ اور سادہ دے آتے صاف صاف جا مانا اے بندہ کہ قیامت دیاں دیواراں تک جتوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک محمد دی مصطفیٰ ہوئے گی۔ اللہ ذوالجلال والاکرام نے آمنہ دے لال علیہ السلام نو ایسیاں صفتاں تے خصوصیتاں تا فرمائیاں، جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ تک سارے نبیوں نو اللہ نے نبوتاں دے تاج سر تے پہنائے نے۔ اور میں قربان جاؤں جدوں پیارے پیغمبر علیہ السلام دیواری آئے، اللہ نے میرے مصطفیٰ نو دو تاج پہنائے نے، ایک نبوت دا تاج، دوجا ختم نبوت دا تاج، ایک نبوت دا تاج، دوجا ختم نبوت دا تاج۔ اور قرآن دے اندر اعلان فرمایا، ما کان محمد ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے؟ او ختم نبوت دا سالار آیا، 45 والے ہو، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا۔ نبی پاک علیہ السلام دی صرف خصوصیت ہے اور کسی نبی دے حصے چ نہیں آئے، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا۔ نماہن نبی جگتے آ کوئی نہیں سکدا، نماہن نبی جگتے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کو ہا کوئی نہیں سکدا۔ اور جتھے رات معراج سرکار پہنچی، جتھے رات معراج سرکار پہنچی، ستاں فلکانوں چیر جا پار پہنچی۔ جتھے رات معراج سرکار پہنچی، ستاں فلکانوں چیر جا پار پہنچی، مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا، مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کو ہا کوئی نہیں سکدا۔ اور پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں، پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں، دعوے ہزار
سرداراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا اور روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کوہا کوئی نہیں سکدا میرے پاک پیغمبر علیہ السلام دی خصوصیت ہے کہ اللہ نے نبوت دا اور ختم نبوت دا دونوں تاج مصطفیٰ دے سر مبارک تے رکھے نے نبی پاک علیہ السلام تو بعد قیامت تک کوئی نواں نبی نہیں آئے گا کوئی رسول نہیں آئے گا اگر کوئی آئے گا دعوی نبوت کرے گا نبی علیہ السلام نے فرمایا 30 ایسے بدبخت انسان آؤں گے جڑے آ کے دعوی نبوت کرنگے ہر انہیں چو آ کے آکے گا میں اللہ دا نبی ہاں میں اللہ دا نبی ہاں لے کر نبی ہو سکنگے بولو نبی ہو سکتے ہولی ہولی بول دے تو اڈے بھی کوئی گڑبڑ لگ دی ہے بھئی نبی ہو سکتے مصطفیٰ علیہ السلام تے اللہ نے نبوت اور رسالت دا دروازہ بند کر دیتا آپ فرماندے نے جننے دعویٰ نبوت دا میرے تو بات کرنگے دجال تے ہو سکتے نے قذاب تے ہو سکتے نے بولو نبی ہو سکتے نبی نہیں ہو سکتے اللہ نے میرے پاک پیغمبر علیہ السلام آپ تے نبوت ختم فرما دیتی ہے ایک خصوصیت بھی صرف پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی نو اللہ ذوالجلال نے عطا فرمائی ہے میں تھوڑا جا توانو اگے لے چلا میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی ایک بات سونے اور ذہن اندر بٹھا لو نبی پاک علیہ السلام یہ کسی عام خطیب دی خطابت دا رنگ نہیں عام کسی مولوی صاحب دے انداز بیان نہیں عام کسی شیخ صاحب تے حضرت صاحب تے مفتی صاحب دی زبان دے جملے نہیں اس پاک پیغمبر علیہ السلام جس زبان تو جدوں نکل دے حق ہی نکل دے جس زبان تو جدوں نکل دے سچ ہی نکل دے پیارے پیغمبر علیہ السلام اور جنہوں قرآن آندہ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ جدے لباں دے اتے رب بول دائے جدے تسی بولو اسی بولیے اپنی مرضی نال پر جدے لباں دے اتے رب بول دائے سونا رحمت موتی رول دائے او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے جدے حسن تے رب بھی ناز کرے جدے حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے تاہا یاسین مزمل دے پار رب کو لو لقب تے شان آیا اور نبی پاک علیہ السلام تشریف لے آئے بچیاں رون دیاں تے قرلان دیاں نو بچیاں رون دیاں تے قرلان دیاں نو قبران وچ پورے آ جاندہ سی اور نہ بے کس تے مجبوران لے سونا رحمت دا پیغام آیا اور میرے آقا علیہ السلام تشریف لے آئے کائنات دے امام دنیا تے جلوہ گر ہوئے ودے حوصلے کل کمزوران دے ودے حوصلے کل کمزوران دے ایک دن مکے دی منڈی چے
ایک بندہ بیچارہ دوروں کسے پنڈوں سودا لے کے آیا تے آؤندیا سامان خرید لیا ابو جال نے مکے دا لیڈر سی سردار سمجھیا جاندا سی چودھری سی تے جدو پیسے دین دی واری آئی نہ آئیں بائیں شائیں بس ہونو کل آج کل پریشان ہو گیا بیچارہ تے مکے دے بڑے بڑے سرداراں نو جا کے ملیا کہنے لگا یار میں غریب آدمی یا ماڑا بندہ ماں میرے حال تے رحم کرو تواڈے چوری نے میرے کو سودا خرید لیا تے پیسے نہیں میرے دے رہا تے مہربانی کرو میرے پیسے تے ذرا دعا دیو انہاں بدبختاں نوں ایک شرارت سوجی کہنے لگے بھی گل سن ساڈی تے مندا نہیں تے محمد دی بڑی مندا صلی اللہ علیہ وسلم اول تے انہیں تیرنا جانا نہیں تے جے ٹر گیا تے پیسے تیرے منٹوں پہلا مل جان گے سوچ اے سی کہ اول تے انہیں جانا نہیں تے ٹر گیا تے ابو جال گالاں کڈے گا چڑکا مارے گا بکواس کرے گا تے چلو جھٹ تماشا لگے گا رونق ملنا ہی صحیح استغفر اللہ پر انہاں بے وقوفاں نو کی پتہ ہے عزتاں دین والا کون ہے رب العالمین اور او دے ہاتھ دے اندر عزت ہے قرآن نے اعلان فرمایا قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ عزتاں دا رکھوالا رب العالمین اس بیچارے نو کی پتہ ہے حالات دا باہروں آئے بندے نو کی پتہ ہے ایک بندہ اکاڑیوں آیا ایک بندہ وہاڑیوں آیا ایک بندہ کاموں کی تو آیا انہوں 45 چک دے مقامی حالات دا پتہ نہیں باہروں آئے بندے نو کی پتہ انہیں سمجھا بھی خورے گل انجی ہونی نبی پاک نو جا کے ملیا کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم میں سنیا ابو جال تو اڈی بڑی ماندا ایمانت سو ہم ماندا سی بولو ماندا سی نہیں سی ماندا مننی ہوندی تے نبوت دی گل من لیندا اپنی دنیا آخرت بنا لیندا مندا نہیں سی پر سونےو میں تواڈی عظمت حوصلے تو قربان جاواں آپ فرماندے نے گل سن لے میرے جایا تیرے پیسے لب جانتے میرا کی بگڑ چلے آئے چل میں تے نال چلنا حضور چلے گئے تشریف لے گئے جا دروازہ کھٹکھٹایا ابو جال آپ پہ ہی باہر آیا سامنے دروازے تے نبی پاک علیہ السلام نو ویکھیا حیران ہو گیا کہنے لگا جناب تسی فرمایا ہاں میں کدھر پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ایدے کولوں سودا خریدے ہی جی خریدے پیسے دینے نہیں جی دینے نے اچھا حضور نے ترلا نہیں کیتا چوری صاحب تو اڈی مہربانی ہونے مینوں نال لے تے چلو اج میری مان لو کل تو اڈی مان لاں گا ایک تھاں رہنا کدی تسی مان لو کدی اسی مان لئیے ہن میں آیا تے چلو میری عزت رہ جائے نا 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 نبی علیہ الصلوۃ والسلام نے ترلا نہیں کیتا منت نہیں کیتی آقا فرماندے نے پیسے دینے نہیں جی دینے نے فرمایا چھیتی لے آ کے دے حکم فرمایا جلدی لے آ کے دے تے اگو اے کہن دی جرت نہیں ہوئی جناب میرا تے مسئلہ ایدہ مسئلہ ہے تو انو یہ دے کی لگے خام خواہ گل نا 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 آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے لے آئے دے پیسے دے تے آندہ جی میں ہونے ہی لے آکے دینا میں ہونے ہی لے آکے دینا وہاں گیا پیسے لے کے آیا نبی پاک علیہ السلام نو پھڑائے آقا نے اس مسافر نو پیش کر دیتے نے کمیشن بھی کٹھی بولو کمیشن بھی کٹی ساڑھے ارگا ہوندہ میری کمیشن تے پوری کرنا تینے وہ شاید بچے پاہمیں مڈو نہ بچے پر وہ مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے ہیں انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیا بارش نازل فرمانا آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے جا جلدی لے آکے دے آیا پیسے لے آیا آقا نے اس مسافر دے حوالے کیتے اے بڑے بڑے سردار ویکھنڈے نے انہاں کہ ابو جالا بیڑا رڑ جائی اسی دے بیٹھے زمین چلو چاٹ تماشا لگے گا قرآنک میلہ سے تے تینوں کی ہویا منٹوں پہلا لیا پیسے ہو دے آتے رکھے نہیں ہویا کیا انہیں آکھیا جو میرے نال بیتی ہے تو آنو نہیں پتا
جو میرے تے گزری ہے تانوں نہیں پتا کی ہویا ہے. کہن لگ بڑا بڑا اونٹ منہ کھول کے کھڑا سی تے مینوں اندازہ ہو رہا سی جے میں اے دی گل نہ منی تے برکی اکو ہی بننی ہے. کدی کدی سائیں ڈنڈے نال بھی منوا لیندے نے. اللہ ذوالجلال انج بھی عزتاں دی رکھوالی فرما لیندے نے. پیارے پیغمبر علیہ السلام تشریف لے آئے ودے حوصلے کل کمزوراں دے ودے حوصلے کل کمزوراں دے ٹوٹ زور گئے شاہ زوران دے سونا دکھیانو گل لانا آیا کائنات دا بن کے امام آیا. میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے کچھ ایسیاں خصوصیتاں عطا فرمائیاں نے جیڑیاں کسے اور بندہ عام بندہ تے دور دی گل کسے نبی نو بھی اللہ نے نہیں عطا فرمایا. انہیں تو ایک خوبی اور نوٹ فرما لو ایک خصوصیت اور نوٹ فرما لو. پیارے پیغمبر علیہ السلام نو اللہ نے مکہ پاک تو بیت المقدس تک پہنچایا. بیت المقدس تو پہلے آسمان پھر پہلے تو 7ویں آسمان پھر سدرۃ المنتہا تک دا سفر اللہ ذوالجلال نے کروایا جیڑا ہور کسے نبی دے حصے چ آیا کسے اور نبی دے حصے چ نہیں آیا. ذمہ داری ڈیوٹی لگائی جناب جبریل امین علیہ السلام دے. جبریل جی رب جلیل کی آرڈر فرمایا جا میرے مصطفیٰ نو لے گیا 45 چک والے میں تے کہا کرنا او جان والا بھی آلہ تے بلان والا بھی آلہ جان والی ذات بھی آلہ بلان والی ذات بھی آلہ. اے دے جیسا کائنات اندر مہمان کوئی نہیں اس ذات جیسا میزبان کوئی نہیں. جبریل جا میرے مصطفیٰ علیہ السلام نو لے گیا اور لوگوں ساری کائنات دے امام تے انساناں دے امام تے سردار محمد مصطفیٰ نے فرشتیاں دے سردار جبریل امین لین واسطے آئے نے مصطفیٰ نو اور آرڈر ملیا اللہ ذوالجلال دی طرفوں. اللہ والوں جبریل نو حکم ہویا اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دادا. اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دادا جا کے آکھی میرے محبوب تائیں ساڑیاں الفتاں دا آکے مل پا جا نالے 7 اسمانہ دی سیر کر جا. اپنی طاقت دی گالے نا اسی جنہیں تعلق واسطہ ہوئے کسے نال ساتھی نال دوست نال گہرا تعلق ہوئے تے اسی کیا نے آؤ بھائی جان پھر عید کا گرمیاں تو آنو مری دی سیر کرا لے آئیے آؤ دی تو آنو نران کگان وخا لے آئیے اور کسے نو ذرا زیادہ اللہ نے 4 ٹکے عطا فرمائے نے وہ آندہ آؤ دی پھر تو آنو حضرت صاحب عمرہ ہی کرا لے آئیے تے تو آنو پتہ ہے مولوی صاحب پاسپورٹ جیب پا کے پھر دینے کیڑے ویلے کوئی لبے ماشاءاللہ ہاں کیڑے ویلے اللہ قسمت جگا دے تے دعا کرو اللہ سارے انو ہی مکے لے جائے. ہولی ہولی آمین آندے ہو مہنگائی بڑی ہو گئی ہے تے آمین قبول ہو گئی تے اللہ پیسے بھی آپ ہی عطا کر دے گا. اللہ سارے انو مکے لے جائے مدینے بھی لے جائے سونیا جویں ایتھے کٹھیاں کیتا دے بیت اللہ چے کٹھیاں فرما دے تے سونیا انجی مسجد نبوی دے اندر کٹھیاں فرما دے ہو. پیارے پیغمبر علیہ السلام دے کل جبریل امین آئے اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دادا جا کے آکھی میرے محبوب تائیں جا کے آکھی میرے محبوب تائیں ساڑیاں الفتاں دا آکے مول پا جا. سونیا
نالے ستاں اسماناں دی سیر کر جا نالے ستاں اسماناں دی سیر کر جا اپنی دس جا ساڈی سن سنا جا اور جلدی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا جلدی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا آ جبریل نے ویکھیا وچ حجرے آ جبریل نے ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے اکھاں ستیاں جاگدا دل اے پر اکھاں نبی پاک علیہ السلام دی خوبی دے اکھاں ستیاں جاگدا دل اے پر اسی تے جیوں سونے کراڑے گوانڈیاں گھر خیر نال سنے جاندے نے تے نبی دا فرق کی ہے آمینہ دے لال علیہ السلام دیاں اکھاں سو جاندیاں نے دل جاگدا رہندا ہے محبوب دیاں اکھاں سو جاندیاں نے دل جاگدا رہندا ہے اور ایک ہوئی تے وجہ ہے ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے آقا فرماندے نے دو ملائکہ تشریف لے آئے ایک سوال کردہ دوسرے کو لو ہوا اے اوہی نے جنہ وال رب نے سانو بھیجے دوسرا کہنے لگا نام جی ہاں اوہی نے کہنے لگا جے اوہی نے زن ہو پھر انہاں دا وزن کرو میرے آقا فرماندے نے وزن ہون لگا جے لوگو اے جے مسلک اہل حدیث اے جے دعوت اہل حدیث اے پیغام اہل حدیث وزن ہون لگا آپ فرماندے نے ایک پلڑے دے اندر منو بٹھایا گیا دوسرے پلڑے دے اندر اور ایک بندہ بٹھایا تولن لگے تے میرا پاسا پارا ہو گیا دوسرے پاسے انہاں 10 بندے بٹھائے میں 10 نالوں بھی پارا انہاں 20 بٹھائے میں 20 نالوں بھی پارا انہاں 100 بٹھایا میں 100 نالوں بھی پارا نکلیا دوسرا کہنے لگا وہ کنوں تولن ڈے ہو تے کنہ نال تولن ڈے ہو کنوں تولن ڈے ہوتے کنہ نال تولن ڈے 1 5 20 100 1000 اگر سارا جہان بھی ایک پلڑے دے اندر رکھو اور تنہا مصطفیٰ علیہ السلام دوسرے پلڑے دے اندر ہون میرے آقا دا مرتبہ تے شان سارے جہان والا پلڑا حول ہے تے مصطفیٰ کلیاں والا پلڑا پارا ہے آپ فرماتے نے رکھیا گیا سارے جہان ایک پاسے ترازو اٹھایا ہن تو انہوں پتا ہے نا کہ کنڈا وہ پرانے دور دیا جڑیاں تکڑیاں ہوں دیا سن ایک پاسے 1/2 کلو دا وٹا ہوئے تے ایک پاسے 10 کلو دا وٹا ہوئے انہوں جدو اینج اٹھاؤ گے تے جڑا ہولا پاسے 1/2 کلو والا تا جا کے جی کرے تو اڈے سر چی آوجے نبی علیہ السلام فرماندے نے ایک پاسے میں تنہا ایک پاسے سارا جہاں اور پلڑا اینا اونچا ہو گیا مینوں خطرہ پیدا ہویا کہ میرے اتے ہی نہ مودا ہو جائے اور لوگوں اے ہم مصطفیٰ علیہ السلام دی عظمت شان تے مقام کہ سارا جہان اگر ایک پلڑے دی اندر ہوئے اور مدینے والے مصطفیٰ تنہا ایک پلڑے دی اندر ہو سارا جگ مل کے میرے پاک پیغمبر دی عظمت تے شان دا مقابلہ نہیں کر سکتا تکبیر پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ دی خصوصیت آقا فرماندے نے مینوں بیت اللہ تو بیت المقدس تک پہنچایا گیا اے بھی خصوصیت صرف میرے مصطفیٰ دے ہی سے چاہیے آقا فرماندے نے بیت المقدس مسجد اقصی کھچا کھچ پریے انبیاء علیہ السلام تشریف فرمانے مصلی خالی مصلی
خالی ہے. یا اللہ اج اس مصلی تے جناب آدم علیہ السلام کھڑے ہون گے جڑے ساریاں دے باپ نے فرمایا نا نا نا. اللہ اس مصلی تے جناب نوح کھڑے ہون گے 950 سال انہاں تہاڈی توحید دا اعلان فرمایا. فرمایا نا نا نا. اللہ جس مصلی تے جناب خلیل اللہ کھڑے ہون گے جنہاں تہاڈی وحدانیت دی خاطر اگ وچ چھالا مارن تو بھی دریغ نہیں کیتا. فرمایا نا نا نا. اے عرش والیا اج اس مصلی تے جناب موسیٰ علیہ السلام کھڑے ہون گے جنہاں نال تساں ڈائریکٹ گلاں کیتیاں. فرمایا نا نا نا. اللہ جناب عیسیٰ کھڑے ہون گے جنہاں نو تساں اپنے خاص کلمے نال بغیر باپ تو پیدا فرمایا. فرمایا نا. یا اللہ کون کھڑا ہوئے گا؟ فرمایا جتھے ہون محمد اے ہوئی نہیں سکدا. جتھے ہون محمد اے ہوئی نہیں سکدا. مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا. نعرہ تکبیر، نعرہ تکبیر. عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، بلندی مصطفیٰ، رفعت مصطفیٰ. خطیب اسلام حضرت مولانا حنیف ربانی صاحب. اللہ ذوالجلال والاکرام نے فرمایا آج مصطفیٰ دا حق جبریل تشریف لے آئے. آقا نو بازو مبارک تو پھڑیا تے مصلی امامت کھڑیاں فرما دیتا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دے حصے چ اے خصوصیت آئی ہے اور کسے نبی نو امامت دا شرف نہیں ملیا. پھر عرش والے نے میرے مصطفیٰ نو ایک اور اعزاز عطا فرمایا جڑا اور کسے نبی دے حصے چ نہیں آیا. پہلے آسمان تک پہنچایا پھر دوسرے تیسرے چوتھے پنجویں چھویں ستویں. ایڈا لمبا سفر ہے. زمین تو لا کے پہلے آسمان دا سفر تقریباً 500 سال دا سفر ہے. پھر دوسرا تیسرا آسمان 3500 سال دا سفر تقریباً بندا ہے. تے نبی پاک علیہ السلام نو رب العالمین لے گئے کنے سالاں وچ؟ کنے سالاں وچ؟ او بھابی تے سارے ہی مفتی ہوندے نے ہولی ہولی بول دے کنے سالاں وچ؟ رب العالمین فرما رہے نے اسرا بعبدہ اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. فرمایا سی راتوں رات اپنے مصطفیٰ نو لے گئے اور کائنات دے امام علیہ السلام نو اتھوں تک پہنچایا جتھے کوئی نبی بھی نہیں پہنچ سکیا. سدرۃ المنتہا تک. یا اللہ اے دے وچ راز کیے کتھے زمین ہے کتھے سدرۃ المنتہا ہے. ایڈا اونچا لیان وچ راز تے حکمت کیے. فرمایا سونیو میں لوکاں نو دسنا یہ چاہنا کہ 7 زمیناں تیرے پیران دے تھلے 7 آسمان تیرے قدماں دے تھلے 14 طبقاں تو اونچا محبوب اسا تانوں بلا لیا. ہن تواڈے تو اونچا رہ گیا تے تہاڈا خدا ہی رہ گیا. بعد الخدا بزرگ تو ہی قصہ مختصر. محبوب اسا تانوں ایسی جگہ تے بلایا جتھے اج تک کسے نبی نو بھی ایسا نہیں بلایا. اور کائنات دے امام علیہ السلام واپس جدو تشریف لے آ رہے ہیں نا اللہ بھلا کرے موسیٰ علیہ السلام دا ملاقات ہو گئی. فرمان لگے حضرت وڈے گھروں تشریف لے آ رہے ہو تے سناؤ کچھ لبا بھی کو تحفے تا آئے بندہ وڈے گھر جائے یقیناً کچھ. فرمایا بڑا کچھ رب نے عطا فرمایا تے رب نے 50 نمازاں بھی دیتیاں.
کنیاں ہن تے 50 دا نام لین تو ڈر لگدا ہے کنیاں 50 نمازاں تے جناب موسیٰ علیہ السلام فرماندے نے سرکار تے تسی 50 دیاں 50 ہی لے کے ٹور چلے ہو فرمایا ہاں حضرت موسیٰ فرماندے نے پڑھنیاں کنے جے میں ویکھ کے آیا انہاں کوئی نہیں جے پڑھنیاں رب نو آکھو بھی ذرا نا مہربانی کر کے ذرا پار ہولا کر دیں حضور 1 دفعہ 2 دفعہ 3 دفعہ گئے کدے واسطے ساڈے تواڈے واسطے میرے محبوب واسطے تے پار ہے ہی نہیں آمینہ دے لال علیہ السلام نے کئی چکر لگائے تواڈے ساڈے واسطے گھٹ دیاں گئیاں 50 دیاں 5 رہ گئیاں ملاقات پھر موسیٰ علیہ السلام نال کنیاں کو رہ گئیاں فرمایا ہن تے 5 رہ گئیاں کہنے لگے میرا تجربہ اے وے اور واقعی کامیاب تجربہ سی انہاں دا میرا تجربہ اے وے کہ انہاں کوئی نہیں جے پڑھنی انہاں 5 بھی نہیں جے پڑھنیاں تے میری منو تے 1 پھیرا اوکھیا سوکھیا اور لا دیو تے جے جاندہ لگ تے 10 ہی کیوں ہوئے عرش والے نے پیغام دیتا لا تبدیل لکلمات اللہ محبوب سونےوں ساڑھے کلمے تبدیل نہیں ہوندے اے میرے محبوب پیغمبر اپنی امت نو جا کے فرماؤ سچے دل نال 5 پڑھ لیا جے میں ثواب پھر بھی 50 دا عطا فرما دے مانگا کتھوں عرش والے نے کتھوں تک بلایا ستے رہن صدیق فاروق حرین ستے رہن صدیق فاروق حرین تو فلکاں تے آ جا چپ کر کے براک تے چڑھ کے لیل شرا اقصانو سجا جا چپ کر کے اقصا دے وچ نشان کئی اقصا دے وچ نشان کئی جو بنائے نے میں تو آڈے ویکھن لئی اکھاں چک چک ویندے نی اکھاں چک چک ویندے نی سارے نبی 2 کو رکعتاں پڑھا جا چپ کر کے اکھاں چک چک ویندے نی سارے نبی 2 کو رکعتاں پڑھا جا چپ کر کے اور محبوب اتنا لمبا پینڈا کر کے آئے ہو تے انج کرو لے جا تحفہ پاک نمازاں دا اللہ سانو پکے نمازی بنا دے لے جا تحفہ پاک نمازاں دا وال سکھ جا عجز نیازاں دا میرے ملک تے حوراں میرے ملک تے حوراں سکھ دینی میرے ملک تے حوراں سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر علیہ السلام نو ایسیاں خصوصیتاں نال مالا مال فرمایا جڑی اور نبی کسے دے حصے چ نہیں آئیاں میں قربان جاواں ایک اور گل مقامہ اپنی قیامت دنیا نا قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال دا دربار لگا ہوئے گا شفاعت کبرا دا حق ملے گا تے مدینے والے مصطفیٰ نو ہی ملے گا آپ فرماندے نے آئے اسی سب تو بعد نبیاں چوں آدم علیہ السلام شیس علیہ السلام نوح علیہ السلام ابراہیم علیہ السلام 1.25 لاکھ انبیاء اور رسول آقا فرماندے نے آئے اسی سب تو بعد جنت ویچ سب نالو پہلے جاؤں گے آئے اسی سب تو بعد جنت ویچ سب نالوں پہلا جاواں گے اور اے بھی نبی پاک علیہ السلام دی عظمت جنتی جنہ جنہ جنت جانا ہے نا نبی علیہ السلام فرماندے نے ٹوٹل 120 صفحہ ہون گیا جنتیاں دیا کنیاں
انہاں چوں 80 صفحہ صرف میری امت دیاں ہون گی. کوئی امید لگی نا انشاءاللہ؟ اڑ اڑ کے کدھر ٹر جانا ہے اسا انشاءاللہ. آمینہ دے لال فرماندے نے 80 صفحہ صرف میری امت دیاں ہون گیا تے میں اللہ دا نبی مصطفیٰ علیہ السلام جنت دا دروازہ بھی کھڑکاواں گا تے جنتی دربان اگوں سوال کرے گا من دھکل باب، کون دروازہ کھڑکان والا؟ آقا فرماندے نے میں محمد میں محمد میں محمد میں محمد آمینہ دا جایا تے جلدی دروازہ جنت کھولو اے امت نال لے آیا. جنت دا دروازہ بھی اللہ ذوالجلال والاکرام نے میرے پاک پیغمبر علیہ السلام نو ہی اے شرف تے اعزاز بخشیا کہ جنت دا دروازہ کھلان گے تے آمینہ دے لال علیہ السلام کھلوان گے. اس واسطے دوستو جس نبی نو اللہ نے اینا شان مرتبہ منصب تے مقام عطا فرمایا اور پھر اس تو بھی بڑی گل کہ اللہ نے ایسے عظیم نبی دا سانو امتی بنا دیتا ہے. اے دعا فرماؤ اللہ سانو صحیح مانیت مصطفیٰ دا امتی بنن دی توفیق عطا فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک. خطاب فرما رہے تھے شیر ربانی حق و صداقت کی نشانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی